یا مقبول بحق محمد مصطفیٰ، یا علا بحق علی علیہ السلام، یا فاطر السماوات بحق جناب سیدہ، یا محسن بحق حسن علیہ السلام، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام، برلہا ساڑی عبادت میں سے ثواب قبول فرما۔ برادران دائے پر خلوص تڑا وچھایا اپنی مار کر قبول فرما۔ سلسلہ ازا ویلا نسل اچ منتقل فرما، مرحومین دے درجات بلند فرما، بالخصوص ازا خانے دی رونق نو تا قیامت آباد و شاد فرما۔ سادات و غیر سادات دے رزق اچ اضافہ فرما، سادات دی نسل نو آباد و شاد فرما۔ میرے کریم عالم جتنے بزرگ ازادار تشریف فرمائے ان سب دنیا شرعی حاجات مستجاب فرما۔ شیعان حیدر قرار نو مساجد آباد کرن دی توفیق عطا فرما۔ جڑے بیمار مومنین بالخصوص جعفری صاحب اور ایک ماتمی نوجوان شمشیر مہدی بیمار ہے، شفائی کلی عطا فرما۔ برادر بزرگ برادر اکبر جناب سید ذریت عمران شرازی صاحب مشکل چن میں جمالک مشکلات آسان فرما۔ بیماری کربلا دی بیماری دا صدقہ، سرکار باب الحوائج دے اوکھی قید دا صدقہ، بابا جی دیاں مشکلات آسان فرما۔ میرے مالک مومنین دیاں دعاواں قبول فرما، وارث زمانہ دا ظہور جلد فرما، ماتمیہ دی زندگی دراز فرما۔ کریم مالک تنو اپنی ربوبیت دا واسطہ جناب سغرا سلام اللہ علیہ خادے وچھوڑے دا صدقہ، بیماری کربلا دی بیماری دا صدقہ، مومنہ مخصوصہ بیمار ہے، مالک انہوں شفاء کامل عطا فرما۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجا آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، صدنشن محفل زیر کسا وجہ نزول آیت خلعتا، مخدرات عصمت سین سلطانہ دارین، عصمت دیلا محدود مملکت دی ملکہ، جیس بی بی دی پاک گود دال کبوسائن تخلص سامی زہرے، معظمہ دی ذات مقدسات اکھی بند کر کے بلند آواز نال صلوات پڑھو۔ خطیب منبر سالونی دروازہ شہر علم در شہر حکمت آبشار حق شہریار فکر امیر کائنات علی بن ابی طالب دی ببرکت ذات ایک چھلک دی ہوئی صلوات پڑھو۔ وجہ تخلیق کائنات منبع معجزات فخر موجودات جد السادات ختم الرسل دی ذات سونی جئی صلوات تلاوت فرما۔ برادر زیوکار جناب شفقت شاہ جی اور برادر عزیزم جناب عمران مختار کوکر صاحب تشریف فرمان۔ بانیان دے حکم دی تعمیل جو کچھ نہ حکم دیتا، میرا تے پروگرام آئی میں سخی رضا دا تذکرہ کرا، لیکن انہوں نے حکم کو جو ہور دیتا ہے تو بانی دے حکم دی تعمیل واجب ہے۔ اگر اے بزرگ سید دعا فرمان تو پہلا جملہ چونکہ یہ سلسلہ تے جاری و ساری رہنا، زیادہ سمہ خراشی بھی نہیں کرنا چاہتا، مجلس بھی بابا جی مکمل پڑھنا چاہنا، چونکہ بانی دی حسرت ہوندی ہے جڑا ذاکر آوے مکمل مجلس پڑھے۔ قانون سازی تقسیم اراضی دے تحت سرزمین عرب دے 3 حصے ہوئے۔ ایک مومن بیمارن غلام رضا جعفری صاحب مالک انہوں شفاء کلی عطا فرمائے۔ جب سے توجہ ہے، قانون سازی تقسیم اراضی دے تحت سرزمین عرب دے 3 حصے ہوئے۔ پہلے حصے دا نام ہے نجد، دوسرا حصہ ہے تہامہ، تیسرا حصہ ہے حجاز۔ نجد سرزمین عرب دا حصہ ہے جنہیں صرف پہاڑی سلسلے آنے جی میں توڑا حلاک ہے۔ تہامہ سرزمین عرب دا حصہ ہے جنہیں صرف میدانی سلسلے آنے جی میں ساڑا حلاک ہے۔
حجاز سرزمین عرب دا نایاب ترین حصہ ہے جدے پہاڑی سلسلے بھی آندے ہیں، میدانی علاقے بھی آندے ہیں، سرسبز و شاداب علاقے بھی آندے ہیں، جنگلات بھی آندے ہیں، باغات بھی آندے ہیں۔ تھوڑی سونی تے ستری چپ دی قسم ہے، حجاز سرزمین عرب دا وہ نایاب ترین خطہ ہے جدے مکہ بھی آندا ہے تے مدینہ بھی آندا ہے۔ مہربانی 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 سید، تھوڑی نسل آباد ہو، مہربانی سید۔ میں تھوڑے حکم دی تمیل اچ پڑھ رہا، میں مولا رضا پڑھنا چاہتا ہوں۔ ہوں تسی دعا فرمانی ہے، بزرگ سادات نے نوجوانہ تئید حق ادا کرنا ہے، تو میں بڑی جلدی ممبر برادران دے حوالے کر دیواں، جڑا حکم ہونے دیتا پورا نہیں کرتا، 5 منٹ تھوڑے حوالے کر دیواں، لیکن تسی تامن فرماؤ تاکہ آمن دا مقصد پورا ہو جائے۔ اس تو خوبصورت جملہ آگا جی میرے اج دے موضوع شاید نہ ہوئے، جڑا ہوں میں تھوڑے مجمع دے حوالے کرن دا مصمم ارادہ رکھدا۔ اللہ جانے میرا نفیس قصیدہ بے شمار حیدری جناب سیدہ عالمین ہر قدم دے بدلے اس تو نجر سلیم عطا فرماویں۔ جتنے قدم چل کے اذہانے چ حاضر ہو، جتنے ریت اور مٹی دے ذرات توڑے پیرہ دیاں تلیاں دے تھلے آئے، انہاں ذرات دے برابر اللہ توڑے گناہ معاف فرماویں، انہاں ذرات دی تعداد دے برابر اللہ توڑے درجات بلند فرماویں۔ دعا فرما رہے ہو جی، نفیس قصیدہ تھوڑے حوالے کر رہے ہیں۔ اللہ جانے یہ عظیم قصیدہ کے ذہن سما جائے گا کہ سر تو ہوا بڑھ کے گزر جائے گا، ہمتن گوش متوجہ ہونا۔ عظیم سطر تھوڑے حوالے کر رہے ہو۔ اس تو خوبصورت حتہ کیڑا ہو سکتا ہے جس تے حسن بھی چل دے ہوئے حسین بھی چل دے۔ مہربانی مہربانی، تو سا حق ادا کر دیتا۔ میں تے پریشان کھلوتا ہوں جو صبح دی مجلس شروع ہوئے، مومنین تھک گئے حسین، لیکن عشق حسین تھک دا نہیں۔ سیدہ تو سلامت رکھیں، جڑی سونی تو دعا فرما دیتی ہے، ہون توڑا حق کی اگلی صدر بھی توڑے حوالے کی دی جائے۔ جاوری صاحب اس تو خوبصورت زمین کیڑی ہو سکتی ہے جس سر زمین تے اپنی جبین نیاز کو سجدہ بے نیاز چھم کر کے سیدہ عالمین آن دے ہومن سبحان ربی العلا بحمد۔ یہ جملہ ہر بندے واسطہ نہیں سی۔ مہربانی نوجوان ہے کی طرح میں میرے قریب وہ مجلس کامیاب نہیں جس مجلس سے داد چوکھی ہوئے، وہ مجلس وڈی نہیں ہوندی۔ آگا جی مجلس وہ وڈی ہوندی ہے جس دا پیغام مومن دے ذہن وچ باقی رہے۔ تسی گھر جاؤ، میرا موضوع تانوں یاد ہوئے، پھر میری مجلس کامیاب۔ عرب دے لوگاں دی پہچان انہاں دے خاندان تو ہوندی، خاندان دی پہچان انہاں دے فن تو ہوندی۔ کسی خاندان دی پہچان تلوار بازی تو ہوندی، کسی خاندان دی پہچان گھوڑ سواری تو ہوندی، بسم اللہ بھائی جان۔ کسی خاندان دی پہچان تیر اندازی تو ہوندی، متوجہ ہو جی۔ کسی خاندان دی پہچان صحاوت تو ہوندی۔ سرزمین عرب تے ایک ایسا خاندان بھی آباد ہے جس دی پہچان میدان چو بجن تو ہوندی۔ دووے کم میں نہیں کر سکتا، مجلس بھی میں پڑھا تے داد بھی میں دیواں۔ اے مجلس پڑھن دا انتظام میرا ہے تے سنن دا انتظام تو آڈا ہے۔ ایک ایسا خاندان بھی آباد ہے جس دی پہچان میدان چو نسن تو ہوندی۔ سرزمین عرب تے وہ خاندان جس دی پہچان تیر اندازی تو ہوندی۔ بزرگاں دے حکم دی تعمیل۔ اس خاندان دا نام ہے خاندان بنو کندی۔ پروننسیشن تے غور فرمانا، خاندان بنو کندی۔ اس خاندان دا سردار ہے، مضمون دا رب دے رہے ہیں اس جملے، اس خاندان دا سردار ہے جیڑا پورے عرب دا افتخار ہے، جس دا نام ہے امراء القیس۔ تھکو نہیں یار، مہربانی فدا حسین، تھوڑی نسل آباد ہوئے، زندگی دراز ہوئے۔ سید دعا فرمانا حیدری
خاندان دا سردار ہے جڑا پورے عرب دا افتخار ہے، جس دا نام ہے امراء القیس۔ امراء القیس دی مکمل تاریخ پڑھن ڈیال والے ہوتے منو گھنٹہ درکار ہے، سمندر نو کوزے چ بند کر کے لوہے ضمیر تے نقش کرنا چاہنا۔ امراء القیس محمد و اہل بیت محمد دی صرف محبت نہیں بلکہ مودت رکھ دے۔ جناب امراء القیس دی شادی سین ہند خاتون نال تھی، 15 سال دا طویل تر عرصہ گزر گیا۔ اللہ نے اولاد جیسی نعمت تو نوازیا نے۔ حلب دے بادشاہ شہنشاہ پریشان، مغرب دا ویلا لتھایا چہرہ، تاج لہایا ہویا، تخت چھوڑ کے گھر وچ داخل ہوئے۔ جڑے روحانی طور تے مجلس وچ بیٹھے ہو، صرف جسمانی طور تے نہیں، تہاڈی معرفت نوں میرا سلام۔ ابالے قدم چائے سینے چائے زوجہ دی نظر پہ گئی، نوکر محمد دا تے ایڈا پریشان کیوں ہے؟ فرمایا اجے بھی پریشان نہ ہوں تے کیا کرا، انج لگ دے میری قسمت وچ اولاد ہے ہی کوئی نہیں۔ اتھو تک تسی تاریخ دے سفر تے بولے ہو، فضائل دا پہلا جملہ تھوڑی نظر کر رہا تے لیکن انج لگ دے میری قسمت وچ اولاد ہے ہی کوئی نہیں۔ بی بی مسکرا کے فرمایا اللہ دے عدل دے خلاف ہے، مشکل بنائے تے مشکل کشا نہ بنائے۔ کیا معیار ہے، کیا معیار ہے، مہربانی فرما حیدری، مہربانی۔ یا حسین لبیک یا حسین، لبیک یا حسین۔ حیدری، مہربانی چاچا تو سجیو سلامت۔ اللہ دے عدل دے خلاف مشکل بنائے تے مشکل کشا نہ بنائے۔ ساڑھے منگنے چ فرق ہے، اس دی عطا چ فرق نہیں۔ کوئی ایسا وسیلہ تلاش کرو جو تھوڑی دعا رد نہ ہوئے۔ شہید ملت دا جملہ مجلس وچ بندے نہیں بول دے، بندے دا عقیدہ بول رہا ہے۔ پہلے درجات بلند ہیں قبلہ ناصر ملتان علیہ، مزید درجات بلند ہوئے۔ اس جملے دا ثواب انہاں دی روح نوں ارسال ہوئے۔ دنیا چھوڑ کے کمال دے لوگن جنہاں صحیح معنی سیدہ دی وکالت دا حق ادا کر دیتا۔ بزرگ ازادار نہ بولن تے پھر جملے تے کون بولے؟ تواڈے تو سونا عقیدہ کائنات وچ ہے ہی کسے دا نہیں جنہاں دے دل چلی رہندا ہوئے۔ سر چاہو سرکار امراء القیس نے، جملہ ضائع نہ کرنا، سرکار امراء القیس نے پیچھا بیٹھے ہو لیکن حق ادا ہی کرے۔ سرکار امراء القیس نے سامان سفر بن کے پھر شفق شاہ جی اس دروازے تے آ کے دق الباب کی تھی جس دروازے تے ملائکہ اپنی واری دا انتظار کرتے۔ مہربانی مہربانی مہربانی۔ مہربانی۔ اس دروازے تے دق الباب کی تھی جس دروازے تے ملائکہ اپنی واری دا انتظار کر۔ ہوں میں قصیدہ پڑھوں گا۔ عمران بھائی بھی قصیدے پڑھنے نے چونکہ ایسے باپ دی اولاد ہیں جڑے ذاکری دا باپ ہیں، ساڑھے تو رخصت ہو گئے لیکن وہ ساڑھے درمیان موجود ہیں۔ میں بالکل خوشامد کرن دا عادی نہیں، ساڑھی ذاکری فیلڈ چند بندے ایسے ہیں جڑے اپنے جونیئر نہ پیار کرتے۔ میری ذاکری دا آغاز ہے بابا جی اگے باندھے ہیں کرسی، میں نقیشہ نو سننے اور سنن دے بعد پھر آدھے نے اتھو تو انج کرنا ہی، اتھو تو انج کرنا چاہیے۔ انہاں دے درجات دی بلندی واسطے صلوات پڑھو آل محمد۔ میں جملہ توڑی نظر کر رہے ہیں، میں قصیدہ پڑھ رہے ہیں تے بندے پریشان ہیں شاہ کلہ ہے تے قصیدہ کی میں پڑھے گا؟ بھئی سید کچھ بھی کر سکتے ہیں، جے توڑی طبیعت ہوئے تے قصیدہ سنائیے، جے تھکاوٹ دا اظہار کرو تے پھر گزر ویندے ہیں جائیے۔ سارے شامل ہو، پچھلے دا بھی ارادہ ہے، عامر بھائی شامل ہو میرے نال۔ دق الباب کی تھی دسیا نہیں میں کون ہاں، میں کتھوں آیا، میری غرض کیا ہے؟ اندروں آواز آئی امراء القیس آ گئی ہیں۔ مولا میں تعارف تو نہیں کرایا، بادشاہ فرمایا تنوں نہیں پتا میرا اٹھنا قرآن، میرا بیٹھنا قرآن، میں جزوے قرآن، میں عین قرآن، میں نفس قرآن، میں کل قرآن۔ نہیں تسی قصیدہ سنن دے موڑے چلیں۔ جب تک ہر مومن ہاتھ چاہ کے تائید نہ کرے میں قصیدہ ہی پڑھ رہا سبب تو عید شاہ جی دعا فرمانا۔ بادشاہ فرمایا میں اول بھی ہاں، میں آخر بھی ہاں، میں اتخر بھی ہاں، میں طاہر بھی ہاں، میں اولا بھی ہاں، میں اعلیٰ بھی ہاں، میں کامل بھی ہاں، میں اکمل بھی ہاں، میں فاضل بھی ہاں، میں مولا بھی ہاں۔
اللہ دا پیارا معشوق بھی ہاں، مطلوب بھی ہاں، معصوم بھی ہاں، سید بھی ہاں، جید بھی ہاں، ساکی بھی ہاں، ہمیشہ باقی بھی ہاں۔ او چکوالا لیو توڑی داد دی قسم بادشاہ فرمایا میں او محمد ہاں جڑا اپنی زبان نو حرکت دے وے تے فرمان بن دے قدم چاہ کے بے جات رکھا تے اللہ دا قرآن بن دے۔ مہربانی مہربانی مہربانی۔ مہربانی چاچا۔ بادشاہ فرمایا میرے دروازے آغا جی توڑے کھلون نہ رزق ود ویسے، اگر کھلو کے نارا لویسو تو رزق ود ویسے، تب یہ ٹھیک ہو جاسی، بحال ہو جاسی۔ میں دعا مانگتا لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین۔ حیدری زندگی دراز ہوئے، مالک شفاء کلی عطا فرماوے، توڑیاں نسل آباد ہوئے، توڑا سایہ سلامت ہو۔ مہربانی سید ہون میں جی بسم اللہ مالک تو نفس در کے سائیاں دا ذکر ہی عظیم ہے۔ توجہ ہے جی صاحبان دی، مالک تو نفس در کے حصہ میرا ایڈا سونا ہو گیا، میں اتھے بھی ممبر چھوڑا تو میرے آمن دا مقصد پورا ہے، لیکن گل نو مکمل کر رہے ہیں، بزرگاں کل دعا سمیٹ رہے ہیں۔ بادشاہ فرمایا میرے دروازے تے نیت دی لوڑ ہے، میں آمن آلے دی حسیت نہیں ویندہ، میں جانتا تو کس والے اپنا گھر چھوڑے ہے، تو قیام کتھے کیتا ہے، تو فجر کتھے پڑی، ظہرین کتھے پڑی، مغربین کتھے پڑی، تو کھانا کتھا کھادا، تو کیڑے گھوڑے تے چڑھ کے آیا ہے۔ مہربانی فیدا زندگی دراز ہوئے۔ میں محمد دے دروازے تے آ گیا، ہن پریشانیاں ختم۔ بادشاہ فرمایا جڑا نبیاں دا مشکل کشا ہوئے اس نو ولی آدن، جس نو ولی مولا آکھے اس نو محمد آدن۔ حیدری آگے آئے تے میں محمد آباد آئے، تئی دا حق ادا کرنا، داد نہیں تئی چاہی دی اس جملے تے۔ میں محمد آباد ہو گیا، اللہ تینو اولاد دے سی، لیکن زمانہ دینی پوسی، اولاد تیری ہو سی، امانت میں محمد دی ہو سی۔ جدہ دنیا تے آسی دھی دے رنگے چوسی، اس دے آمن دے پریشان نہ ہوئے، نمازی چہرے تیرے واسطے باعث رحمت بھی ہو سی، باعث نعمت بھی ہو سی۔ قیمتی زطر ہے میرے مضمون دی آگا جی، تھوڑے حوالے کر رہے ہیں۔ تیرے واسطے باعث رحمت بھی ہو سی، معرفت نو میرا سلام، باعث نعمت بھی ہو سی۔ مولا دھی ہو سی، رحمت تے سمجھے چاند دیئے، نعمت سمجھے چنی آدھی۔ مولا فرمایا اس واسطے نعمت پہ آدھا، اس دی وجہ تو ہزاران دی تعداد اس موجود ہو، اس دی وجہ تو قیامت تک تیری کہانی دا ذکر میں محمد دی کہانی نہ لو سی۔ مہربانی میں صدقہ تھی جدہ دنیا تی آوے اس دا نام تے نہیں رکھنا، اس دا نام میں محمد رکھ رہے ہیں۔ جدہ وہ تیرے گھر دی زینت بنے اس نو ام رباب آکھے،
عربی لوگ تجباب توحید شاہ جی ماں کو آدن رباب رب دی جمائے رب دے دو معنی، پہلا معنی موتی، دوسرا معنی خوشبو. ہائے بلند کر رہے پہلے جملے تے رباب دو خوشبوان دی ماں. عام خوشبوان دی ماں نہیں، سینے تطہیر دے نجا پھلان دے خوشبوان دی ماں. میں عقیدے والا واقعہ رہا جولیاں پھیلاؤ جڑیاں دعا میں رکیاں ہوئی ہیں، اگلے جملے تے ہائے کر کے دعا ذہن وچ رکھے. نہیں ہو سکتا تھوڑی دعا قبول نہ ہوئے. جیڑی مشکل دعا رکی ہوئی ہے رباب دو موتیاں دی ماں. ڈڈیال آلیو عام موتیاں دی ماں نہیں، تسبیح شبیر دے نجاب موتیاں دی ماں. مرحبا مرحبا. جڑے ادب تے آئے کرن دے آدھی تسبیح شبیر دے نجاب موتیاں دی ماں. وطن تے آگے موین مدت دے بعد اللہ نے سین ہند خاتون دی جولی عصمت قدائج وفا دی دیوی حیا دی ملکہ منار عفت کشور عصمت مادر باب الحوائج دا ظہور فرمایا. اصغر دی امہ دنیا تے آئے نبی دے حکم دی تعمیل چ نام مقرر یا رباب. 3 سال دی مدت دے بعد گل ہے نا توڑے ذہن وچ پرانے عزادارو قدیمی لوگ بیٹھے ہو تو تے اشارے دی ضرورت ہے تسی ہائی کر لیندے ہو. مومن شیعہ وہ ہوندا جڑا روون دے بہانے تلاش کرے. شیعہ وہ ہوندا جڑا کلا بوے تے علی دیاں دیاں دے برکے نو روے. شیعہ وہ ہوندا کسے نوجوان نو ویکھے تے سجاد دے دل دی کفیت نو یاد کر کے روے. شیعہ وہ ہوندا جڑا کسے بال نو ویکھے تے اصغر دے تیر نو یاد کر کے روے. اگر تسی روونا چاہتے ہو تو جملہ میں توڑے حوالے کر رہا. 3 سال دی مدت دے بعد پیو نے اپنی دینوں تیر چلاوਣ دا ول سکھایا. تھکنا نہیں، غریب دے عزادار بن کے آئے خاندانی پہچان ہے تیر اندازی. 55 ہجری اچ میری سائن دہلیز شباب تے قدم رکھیا. نجد حجاز دے سرداراں دے رشتے، تہاماں دے سرداراں دے رشتے. جدہ کوئی طلع خواستگاری لے کے نبی دے صحابی دے بوہے تے آویا ایک ہی جواب دے منا دی میری ہے امانت محمد دی ہے. بزرگ عزادار و نمازی و دعا فرماڑا. 55 ہجری دا عد گزر گیا. بہت بڑے سردار دا رشتہ جدہ دکل باب ہوئی انہاں فرمایا اسی توڑی بیٹی دی نسبت واسطے حاضر ہویا. سرکار امراؤل کیس فرمایا او محمد دی امانت ہے ونجو ایک واری بیٹی کو مشورہ دے طلب کرو. بھائی جان دید حجرہ عبادت چاہے بیٹا آمن آلے دا مقصد سمجھ گئے ہو. بڑا رنی اصغر دی ماں بی بی رو کے فرمایا بابا میں کسے شریف دی امانتا. مصائب ادب چوندہ یار نہیں بسم اللہ کرا جڑے حسین دے ماتم دارو. بابا میں کسے شریف دی امانت میں بسم اللہ کرا میری دی کدا سی او شریف. بی بی یادن میں وضو کر کے مسلح تہجد تے آئیاں میں جبین نیاز کو سجدہ بے نیاز اچ کم کیتا ہے. سائنہ دنے میری اکھ لگ گئی میں ڈٹھا ایک وسیع و عریض باغے. آیت اللہ دست غیب اس جملے درج فرمایا جس باغ اچ ہر قسم دا پھل دار اور پھل در درخت موجود ہے. بی بی یادن اتنا مسرور کن نظارہ میرا دل چاہے میں باغ دی سیر کراں. میں پہلا قدم چاہے آواز آئیے بسم اللہ. میں ڈھوا قدم چاہے آواز آئیے ماشاءاللہ. میں تریا قدم چاہے آواز آئیے حسبی اللہ. میں کون بیبیاں میرے استقبال کیتے صدا بلند ہوئیے میں آسیہ ہاں میں حوا ہاں میں مریم ہاں. جنتی بیبیاں تے میرے استقبال کیتے مرضی نال نہیں آئیاں خاتون جنت دے حکم دی تمیل چاہیا. کتھے ہو سردار بی بی عصمت دا تاج پا کے عصمت دی مسند تے جلوہ فگنے طریق دے سفر تے آئے کر دے آئے ہو. مصائب دا پہلا جملہ توڑی ہاں تے لکھنا چاہنا اصغر دی ماں دی میرا دل چاہے میں موزمہ دے وانج پیر چما میں پیرہ تے جھکن دا ارادہ کیتا ہے. لجپال دی کریمہ دی منو پیرہ تو چاہ کے ہاں نہ لا کے پیشانی تے بوسہ دے کے اچھا وین کر کے آدھے رباب تیری جا میں زہرا دے پیر نہیں میں بطول دا سین ہے.
مکانے بھائی سیدہ آئے قبول فرماوے مخدومہ ہو بقا قبول فرماوے جڑی آوازاں حسین دی ادائچ بلند ہو گئی ہیں توڑی آوازاں تے مالک رہو فرماوے دیاں دے کج ہووین پتراں دے بخت نصیب ہووین اول تو آخر میرے نال شامل ہو میں ازائی جش دو وین کرا تے بھائیاں دے والے ممبر کرا الحمدللہ رکھ دا وضو ہو گیا کچھ آزادارہ ہے بلند کر لئی لفظ سامنے آ گیا مومنین دیاں وسنی اکھاں لے کے کتاب دا نام ہے جعفری صاحب خصائص الحسینیہ سرکار مظلوم میں کربلا یہ تھوڑی زندگی دے رومن دا سامان ہے جملہ اگر تسی محسوس کر لیا مولا فرمیندے نے اگر میرے عزادار نو خصائص الحسینیہ غریب حسین آدھے نے اگر میرے عزادار نو یہ پتہ چل جائے جداں صف عزا تے بے کے ہائے کردا ہے تے او دے سجے پاسے کون بیٹھا ہوندا ہے او دے کھبے پاسے کون بیٹھا ہوندا ہے پھر وہ کدے بھی صف ماتم دے بے کے خاموش نہ ہوئے میں صدقہ تھی پھر مولا فرمیندے نے اگر میرے ماتم دار نو یہ پتہ چل جائے جو میں غریب حسین نو رونا کیڑی وڈی عبادت ہے وہ اپنی زندگی دیاں ساریاں خوشیاں ترک کر دے وے جتھے بوے میں غریب نو روے جتھے کھڑا ہوئے میں حسین نو روے میں بسم اللہ کرا سائن فرمایا میں محمد دی تیرا انتخاب کیتا ہے اپنے حسین واسطے نہ بول گیا نہ تھک گیا بھائی جان میرے نال شامل ہوئیں ہزاراں دی تعداد چادار تشریف فرماؤ اگر تسی ہائے بلند کرو تے قیامت خیز لفظ ہے توڑے حوالے کر رہے ہیں مقتل پیا دیئے جدہ بی بی آکھے نا میں تینوں اپنے حسین واسطے منتخب کیتا ہے اصغر دی ماں سوال کیتا ہے مخدومہ کسے شریف زادی دی نسبت مقرر ہوئے ساورے گھارا لے بطور نشانی کا شائدین دن جنت دے مالک نال میری نسبت بن گئی بی بی منو کوئی نشانی چڑھے وہ لفظ ازامنا تو ہائے کر چھوڑے جیڑا ہاتھ میری سائن دا تسبیح کیتے نہیں اٹھدا زہراؤ زخمی ہاتھ بلند کیتا ہائے مر جاوا تازہ پھول توڑے بابا جی پھول توڑ کے کمالا بنائی مالا بنا کے رباب دے گالے چھپائی آگا جی توڑے وین دی قسم ہے جدا مالا میری سین دے گالے چائی دو پھول ترٹ کے زمین تے ڈائے پہ جے ہائے کردہ ہوئے تے لفظ عظیم ہے بی بی فرمایا مخدومہ یہ پھول کیوں ڈائے پین محمد دی دیرو کی آدھن جدا میرے ویڑے دی زینت بن سے تیری جولی دو پھلا نالا باد ہو سی اے مالا چتاں ترٹ پینے تینو دووے ہنانے نصیب نہ ہو سین ایک کربلا دی زینت بن سی ایک شام دے زندہ مکانے بھائی سیدہ پرسہ قبول جوانی مانو ماتم قبول ہوئے سیدہ پرسہ قبول فرماوے ایک کربلا دی زینت بن سی ایک شام دے زندان سمپو سی ختم میرا بیان میں بسم اللہ کرا بی بی خواب کو لو بیدار ہوئے کداں سی تیرا وارث تینو گنن ربط ویکھے مضمون دا دکل باب ہوئی کاؤنے میں محمد انفیہ دا قاصد شاہ بتہا دے بچڑے دا قاصد میرے دروازے تے تحریر چاک کی تھی چاچا توڑے پاک گھرے جی ساڑی ایک پاک امانت موجود ہے اجازت دیو کیڑے دی حسین دے سر تے میں یشری دا سیرہ سجا کے انما دی مالا پوا کے بادشاہ حسین دی برات امراء القیس تے دروازے تے میں چھوڑ دیتیاں گلہ قبل ظہر نکالا فرض ادا ہویا بعد ظہر برات دی توازی ہوئی مغرب تو 2 گھنٹے پہلے حسین بادشاہ اجازت طلب کی تھی جدی جولی اچ دی کھیڑی ہوتے ہائے کر لے سی سرکار امراء القیس اپنی پگ لہا کے اکبر دے بابے دے قدمت رکھی زہرا دا کریم بچڑا توڑی مہربانی تو سمے غریب نو اپنی نسبت دے قابل سمجھے آئے ایک احسان مزید فرماؤ دین لہ گیا ہے سفر لمبا ہے آج دی رات ٹک پو کیوں جو میری مجبوری ہے میری رباب لمبے سفر دی یادی نے تھک نہیں تو عزادار حسینی بن کے آیا ہے میں بسم میری دیل مرحبا میری بچڑی لمبے سفر دی یادی نہیں بلاوے یار دیاں دے کچو ویل
رات ٹک پہ پھر شفقت شاہ جی رات دی حالات نہیں پڑھدا مزید 15 منٹ لگ جا سن فجر دی نماز پڑھ کے سیدادہ توڑے دادے سفر دا آغاز کیتا جس محمل دی چوٹی تے سین ملکہ زنجبار سوار آئی آگا جی اسے محمل دے کچاوے تے اصغر دی ماں سوار آئی 11 میلہ دے بعد میری سین سوال کیتا ہے سیدہ دی دائی جاریت فضا اماں فضا میں پوچھنا چاہنی ہاں کیا حسین واللہ بینی عطا نہیں کیتیاں یار میں شیعہ چکڑا پڑھ دا میں مکھانیاں چکڑا پڑھ دا تسی قدیم لیدادار میرے سامنے بیٹھے ہو آواز ہوں جے ہو جیاں بینا اللہ تیرے وارث جتیاں نے کہ نبی نو نصیب نہیں ہوئیاں اچھا اگر بینا موجود ہیں تو بیران ناراض رہن دیاں اللہ مانا قرآن بہدے چ پڑھ دیاں نے حسین دی ملاقات پہلے کر دیاں وقت میں پوچھنا چاہنی ہاں حسین دی جنج نال کیوں نہیں آیا شیعہ نہ ہوئے جڑا آئے نہ کرے فضا دا متھا اٹھتی کوہان تے لگے تے اچھا وین کر گیا دی اے تے 1100 میل دا لمبا سفر ہے او ماں دی قبر تے دائیاں دے سہارے مرحبا مرحبا سیدہ راضی ہو دے 1200 میل دا لمبا سفر کر کے بطول دے دروازے تے پہنچے جتنا تو سارونا تو سارو لیا بس میں وین دے قریب آ گیا دہلیز سیدات اصغر دی ماں اپنا پیر نہیں رکھیا اپنی جبین رکھ کے داخل ہوئے ادھا گھنٹہ میری سین انتظار کیتا جو بطول دیاں نال ملاقات ہوئے تھکانا مقصد نہیں رواونا مقصد ہے زوار صاحب ادھا گھنٹہ انتظار کیتا زندگی دراز ہوئے ادھے گھنٹے دے بعد سوال کیتا اماں فضا جیڑے ڈین بطول دے پتر نال میری نسبت مقرر ہوئی میرے دل خواہش پیدا ہوئی میں بطول دیاں دی وجہ زیارت کرے سا بابا جی جدہ میرا روون دا دل کرے میں گھڑیے جملہ یاد کر کے رونا اللہ جانے کیڑا زادار قدر کرے سی کیڑا بے قدری کرے سی تھک جائے انسان دی فطرت ہے میں بڑا انتظار کیتا ہے میں بطول دیاں دے چہرے دی زیارت مشرف ہوا آج میں بطول دے سین دی زینت بنیاں میں ادھا گھنٹہ انتظار کیتا ہے زہرہ دیاں میری ملاقات تھے نہیں آیا او امیر المومنین دیاں نے منڈ سونا دا حجرہ کیڑے پاسے وانج میں انہاں دے پیر شم دیا وانج میں انہاں دے قدمان دا بوسا دے دیاں فضا دا متھا دیوار نہ لگ گئے جاوری صاحب اچھا وین کر کے آدھی تھوڑا جے انتظار مزید کر وڈے خلاق دیاں مالکن بطول دیاں پردادار دیاں خوش آمدیدی اکسن استقبالی کریسن مجبوری ہے اجے سورج دی کچھ روشنی باقی ہے او نانے دی قبر دے اونا راتا جوین دیا نے جنا راتا ہے جے چان مرحبا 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 اے ادب دی نگری ہے تسی ادب سن کے رو بن بس ختم میرا بیان وعدے دے مطابق زیادہ تو زیادہ 5-6 منٹ دے کوینے تکمیل اعضاء واسطے توڑے حوالے کر رہے ہیں مجلس میرے اس سے دی ہو گئی پرسا ہو گیا صاحبان تاریخ لکھا ہے سال دے بعد حسین دے عزادار تشریف رکھن پھر میں جملہ کھا بڑا مقام ہے توڑا تسی او لوگ ہو جنہاں دا شکریہ سید سجاد و بحرل دروازے تے ادا کر دیں تسی او لوگ ہو جنہاں دی خاطر محمد دی دعا مانگ دی میری لکھ مجال میں توڑے نال سچ بولا عزادار تا بڑا مقام ہے میں بسم اللہ کر رہا منت ہے سیدی جدہ مجلس مکے نا یا سائی وستے باہر جاؤ معصوم دا فرمان ہے بادشاہ امام میرا زادہ ٹولی بن کے نہ گزرو قطار دی شکل اچ گزرو باہر لے دروازے تو اور کوشش کرو توڑے چہرے تے مسکراہٹ نہ ہوئے سر جھکا کے گزرو آنسو نہ بھی ہوئے چہرہ پریشان ہوئے چونکہ اتھے امام سجاد ایک مومن دا شکریہ ادا کر دو میں بسم اللہ کرا بس میں زیادہ پڑھ چکا جعفری صاحب میرا حق بن دے میں 2-3 منٹ دے بعد بھائی جان دے والے ممبر کر دے وا بس مقام آجی مقتل پیا دے یہ سال دے بعد میری سین دی جولی اچ مصائب دا قرآن نازل ہویا تو توجہ نہیں کی تھی او بی بی دنیا تے آئی جدی زندگی تھوڑی تے دکھ دے رہا رجب دا مہینہ 9 رجب 60 ہجری علی اصغر دنیا تے آئے جتھے جتھے سید بیٹھی ہو او جب سمجھ کے ہائے کر دینا علی اصغر او غریب سید جنو پیو دے وطن دے کول 18 دی زندگی نصیب
مرحبا مرحبا سیدہ راضی ہو جاویں. اگلا جملہ میرا نہیں، اگلا جملہ میرا نہیں، سفیر اون سرکار بابا ریاض صاحب رتوال دنیا تو رخصت ہو گیا. بسم اللہ دا ثواب ہوئے. 2 سال پہلے یہ جملہ قمر صاحب دی برسی علی مجلس علی مسجد شیخ پورا پڑھیا. میرے دامن چھک لائی نکیشہ جملے دا انداز تبدیل کر. میں کہا چاچا کنجا کا میں نے رو کے ادنے انجا کھا علی اصغر او غریب سیدے جہندی ساری زندگی سفرائیں اچھ گزر گئی. واہ بھائی واہ واہ بھائی. آگا جی 18 دین دا پتر ہائی جدا وطن ٹٹ رہی. ایک جملے دی اجازت دے دیو میں 1000 دفعہ کہا علی اصغر او غریب سیدے جنو پیو دے وطن دے کول 18 دی زندگی نصیب. میں صدقہ تھی واہ علی اصغر او غریب سیدے جنو محمد شہر کول 18 دی زندگی کول 18 دیاں دا آ جدا وطن ٹٹ رہا ہے. مدینہ میری سینڈ دا ساورا شہر، حلب میری سینڈ دا پیکا شہر. 28 دی دیگر بابا جی جدا وطن تو ٹری. 27 محرم دی دوپہر جدا حلب دے موڑ تے پہنچی. سارے سفر دے درمیان اصغر دی ماں صرف 3 وین کیتے. پہلا وین دا محرم، دیگر دا ویلا. اصغر دا لاشا ہتھا تے آیا ہے، پتھر جگر دا مزامر کوئی نہیں. بی بی رو کے آدھی حسین پوچھنا چاہنیا میرے پتر دا جرم کیڑا ہا. او میں مر جاوا جڑے اولاد علی عزادار بیٹھے ہو. دوسرا وین 11 محرم تپدی دوپہر، وارث دی لاش دکھتے ڈٹھی. بدے ہوئے ہتھاں نال ماتم کیتا. اکبر دا بابا میرے ہاتھ بدی گئے. میرے کل چادر کوئی نہیں، میرے کل چادر ہو گیا. میں تیری لاش تے سایہ کر دی. نوکرانی دا اتنا وعدہ ضرور ہے جہن تے جیسا نہ چھا تے بسا نہ ٹھنڈا پانی پیسا. تیسرا تے آخری وین زحمت تمام. حلب دے موڑ تے لٹی ہوئی اکبر دی جنج پہنچی. میری سین دے دکھ ود گئے. بی بی آدھی سجاد دعا مگ زمین پھٹ جائے رباب مر جائے. اماں کربلائے چ موت نہیں منگی. تھکو نہیں یار آخری وینے کربلائے چ موت نہیں منگی. کوفہ چ اصغر دا قاتل انعام درستہ رٹھا نے رنے موت نہیں منگی. اماں وارث دی لاش دپ رل دی ڈٹھی نے رنے موت نہیں منگی. ہن موت کیوں منگ دے ہو؟ بی بی آدھنے وقت دا امام آپ انصاف کر. علی بادشاہ دیاں پردہ دار دیاں جڑیاں حسین دی جنج نال میرے پیکے شہر شنائے نائیا. آج پہلی بار میری پیکی نگری شداغل پیا دیا. امراؤل کیس دی دی کول برکا کو جا چادر دا ٹکرا نہیں جڑا میں زینب دے سر تے. مرحبا مرحبا العظمت للہ. سیدہ وین قبول فرماوے. میں بسم اللہ کرا. 4 سال دی زہرا نو پتہ لگ گیا میرا نانکا شہر آ گیا ہے. جناب سکینہ بہلے قدم چاہے. سجاد اجازت میں نانی دا سلام کر رہا. ساؤنڈ اللہ بھائی میری مدد فرماؤ. پہلا وین ماتمیہ دے حوالے کراؤ. ملکہ زنجبار کو نال ملا کے جناب سکینہ سلام اللہ علیہا نانکی حویلی دے دروازے تے گلہ توڑیاں سنیاں سنائیاں. ظہر دا ویلا مسلح عبادت. سین ہند خاتون مسلح عبادت. حسین دی یتیم دی دعا منگو شالا کوئی 2 تری بخت لوٹا کے نانی دی ملاقات نا. حسین دی زخمی کنالی بچڑی آیت تطہیرہ دی تلاوت کی تھی. سین ہند خاتون کنیز نو آکھیا ونج پتہ کر کونے. کنیز دروازے تے آئی. قیامت دا منظر ہے. 4 سال دی قیدنے جدے پیراں چ لائن کوئی نہیں، سر تے چادر کوئی نہیں. کہیں والے سجا پیر چیندیے کہیں والے کھبا پیر چیندیے. جدے کنے چ خون پیا ویندا ہے جدا سر زخمی ہے. کنیز دی آواز ہوندی ہے قیدنے مسافر آئیں یتیم آئیں. میں کھانا لے آواں میں شربت لے آواں میں لباس لے آواں. جتنے سیدزادے بیٹھے ہو من معاف چا کرے. متبادل لفظ کوئی نہیں. ترائے گدا پچھاڑ گئی اچھا وین کر گیا دیئے میرے کول صدقے دا مالے میں صدقہ لے آواں. بابا جی توڑے وین دی قسمیں صدقے دا نام آیا. حسین دی دی مٹھیاں تے ڈے پینو
اچھا بین کر کے آدھنے دائیو میں منگن والی نہیں میں عطا کرن والی آواز آندا بی بی میں جنت دے مالک دی دیاں اللہ دی ذات میری ذات صدقہ حرام کر چھوڑے فقط میں امراؤل کیس دی بیوی دا سلام کرنا ہے جڑے آئے کرن دے آدھیو کنید واپس ولیو اچھا بین کر گیا دیئے بی بی 4 سالاں دی قیدنی جلگ دے ظالم مرین دے رینو دے چھوڑا میں نالا کوئی مرحبا مرحبا تھا کہ نہیں مکانی بن کے آیا زدار بن کے آیا ہے بلند کر لیا صبح سے نہیں حقل مار کے آدھنے انج لگتا ہے بخت لوٹا کے توڑے دروازے تے سائل بن گئی ہے آدھیے اللہ میرے تے صدقہ حرام کر چھوڑا ہے میں جنت دے مالک دی دیا میں قرآن دے وارث دی دیا فقط میں امراؤل کیس دی بیوی دا سلام کرنا ہے جتنے سیزادے ہو توڑے کو معافی ماں کے اگلا جملہ بڑا ہو گئے امراؤل کیس دی زال کولو مسلح چھوڑ گیا اچھا وین کر گیا دنے جلدی کرو اس بچی نو میرے قریب لیا آج چوتھا ڈیئے میں کو میری رباب دی خشبو بھیا دی آواز آندہ ہو سکتا ہے میرے اصغر دی بیڑ ہوئے آواز آندہ ہو سکتا ہے حسین دے سینے دے سمنا ہائے تے کرو چاہ مرحبا مرحبا سیدہ راضی ہو جائے آواز آندہ ہو سکتا ہے میری 4 سالہ دی سکینہ تھکو نہیں ازاداروں مگاڑی بڑھ گیا ہے سارے میرے نال شامل ہو زیادہ تو زیادہ 2 منٹ دی نوکری بھاگی چاچا توڑے ماتم دی قسم کنیز دروازے دیا اشارہ کر گیا دیا زخمی کنالی بچی امراؤل کیس دی بیوی نال ملاقات کرواما روور روامن مقدر دی گالے چاچا سائٹ نہ بندیا گلیاں بازاریں چاہے حسین دی صدا بلند کرنی ہے جملہ نہیں کوئی قیامت جعفری صاحب زخمی پیو دی زخمی ہتھ جا کے زخمی پیشانی تے رکھا ہے حقل مار کے آدھنے علی اصغر دی نانی میں قیدر دا سلام ہو مرحبا مرحبا کربلا بن گئی سیدہ حجات قبول فرماوے بیمارانو شفائے کلی ملے بسم اللہ کرا نوجوان دا روڑ مشکل ہو دے سالمانو نصیب ہوئے آنسونال برزہ بڑے دا آواز آندہ اصغر دی نانی میں مسافرہ دا سلام ہوئے جیڑا بندہ اندازہ کر مزائب پڑھ دا میرا آئے کرن تے دل نہیں کردہ میری پنی ہوئی گرا دے اگر تو حسینی ازادار ہے اگر تو شیعہ مہدی اولاد ہے پھر تیری بے ساکتہ ہے بلندوزی حقل مار کے آدھنے کیڑا سونا سلام کی دا ایک باری والا کے کریا بابا جی توڑے بہن دی قسمیں سکینہ مٹیاں تے ڈھے بہن اچھا بہن کر کے آدھنے سکینہ دی نانی میں یتیمہ دا سلام مرحبا مرحبا سیدہ پرسہ قبول فرماوے ماتم قبول ہوئے آواز آدھا کیڑا سونا سلام ودی کرے دیئے مینو ڈسیا میرے اصغر نو کھڑاوے نالی ہو سے میری سکینہ در اللہ کھڑنا لی ہو سے جتنے سید ہو اجازت اگلی روایت پڑھ دے بولو بابا جی لفظ بڑا اوکھا ہے اللہ جانے پڑھنا کی میں دوسرا برداشت کی میں کر رہے جدا کیا ایک لازا مینو سکینہ تصور چا کرو آغا جی جی میں پیار پہ کریں دیا نترائے قدم پیچھاڑ گئے نو اچھا وین کر گیا دنے کجا تم بازار چرلنالی کہہ دنو کجا حسین دی پردہ دار دی سکینہ آواز آدھا جے سکینہ دا نام تو چاہیا یوں سکینہ دے چاچا غازی ہے جھڑے ویلے سکینہ ویڑے چ قدم رکھیں دیئے ہوندہ چاچا یارہ قدم سجے لگا ویندہ ہے حقل مار گیا دا پکھیاں پرواز بند کرو حسین دی پردہ دار دی ویڑے چھا گئی ہے آواز آدھا ہوندہ چاچا یو ویا تینو جھنکا دے ویا بابا جی جھنکا دا نام آیا فضائی میں آئیے جی میں جیک در پانی آدھا ہے حقل مار گیا دیئے رباب دی ماں اے کو جھنکا ناڑے میں بابے دے قاتل تو تماچے جلیں دی آئیے
جدا تماچیاں دا نام آیا ہے میری سیڑا دیا پیو دیا ضربان دا واسطائی اللہ دے نا تے ڈسیا تیرا تعارف کیا ہے بی بی رو کے آدھنے میڈا پیو قرآن میں درد دویت میں یودی یاسینہ او ساب چھوٹی قیدن میں کو یاد گنو میڈا یسلی نام زگینہ جڑے ہائے کرنا چاہتے ہو اچھا بین کر کے یاد نے میں کو گھوڑیاں نا لے بجیں داری ہے سارے راوے چشمار کمینہ او میڈیاں تلیاں زخمی ہوا زیادہ نانی من لوٹی پہ گئی ہوا زیادہ نانی میرے مان مک گئے ہوا زیادہ نانی میرے اکبر نو نیزہ لگ گیا ہوا زیادہ نانی میرا قسم زندائی تے لاش تے گھوڑے بھج گئے ہوا زیادہ نانی میرے پیو دے گل تے ضرباں چل گئیاں جیڑے بندے مسلے تے ونج روڑا ہے جدا پیو دی شہادت دا نام آیا ہے بی بی آدھی ہے تیرے کلو اکبر دا لانا نہ سن دیا تیرے کلو قاسم دی لاش تے گھوڑیاں دا بجن نہ بچ دیا تیرے کلو چاچے دے سر دا حال نہ بچ دیا اللہ دے نا دے ڈسیا میرا اصغر کے نگیا ہے ڈڑیا لالیو جدا اصغر دا نام آیا ہے سکینہ رو کے آدھنے کٹھائے ترائے واری او یہ کڑین دے وچ یو نا ظلم دی ہاتھ کر چھوڑی او میری ماں دے گال وچ مرکبہ مرکبہ ایک لحظہ سائی کر دو بالکل ادھے منٹ دے بعد ممبر چھوڑے ہو گیا میرے حصے دا پرسا تو انو روا مڑا مقصد آئی حاضری مکمل ہو گئی جنہ جولیاں چلاد کو نہیں دعا منگ لینا کچھ نہیں بابا جی ہوندہ مجلس ادھے منٹ دے بعد ممبر چھوڑ رہا دھی دے گالے چ رسی دا نام آئے اصغر دی نانی بجنا شروع کیتا ہے باجن دیاں ہر شریف نو پیاریاں ہوندیاں بابا جی گل یاد رکھا ہے دیاں دے جیڑے درد ماما نہ لوندے نہ بیراما نال نہ بیڑا نال نہ بابے نال جعفری صاحب جیڑی اوکھی وستی ہوئے بابا پوچھے آدھی ہے بابا میری سونی ودی نبدی ہے بیرا پوچھے آدھی ہے ویرر میں سونا وقت نہ بھیدی پہیاں بینا نو دکھ نہیں سنے دی جدا ماں دے کو لبان دیئے پھر سارے در زنوے دیئے اس علاقے آلی و مدت بعد اصغر دی ماں اپنی ماں کو آندہ ڈٹھائے اللہ جانے کیڑا زدار ہے جڑا ماتم دی تیاری کرے سی میری سائن رباب تو مٹی چھوٹ گئی ہے اصغر دی ماں اتے آئی ہے جتے علی اصغر دی سانگ آئی اکبر دے ماتمی سر دے ماتم دا پرسا میری سین ترہ واری اصغر دی سانگ دے پاس ڈٹھائے او ڈڈیال دے غیرت مد ماتمی وقت مڑ مڑ کے ماں دے چہرے تو ویندی آئی اس علاقے آلے اصغر دی ماں نے مہن کی دائے اکبر دی ماں نو اکبر دلانا بول گیا ہے عباس دیاں بھیڑا نو برگا بول گیا ہے میری سین رباب بچڑے دے سر دے پاس ڈٹھائے اچیا وین کر کی آدھنے ہون مانگ پھاڑی او یہ کربل نہیں وہ گیا نان کی نگری آئے او تائے کو پھن کے کفا ہون مانگ پھاڑی ماشاءاللہ اس نشست و برخاست میں